حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماؤندے نے ابو داؤد دے اندر حدیث پاک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو اللہ دی رحمت بہت وسیع ہے مگر یاد رکھو جتنی رحمت وسیع ہے اگر اللہ ناراض ہو جاتے چھوٹیاں چھوٹیاں گلاں تو بھی ناراض ہو جاندا وے یا اللہ ساڈے چھوٹے بھی معاف کر دے ساڈے بڑے بھی گناہ معاف کر دے حضرت ابو ہریرہ کہندے نے فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جڑا کعبے وال منہ کر کے تھوک سٹے تھوک دے وے جڑا کعبے وال منہ کر کے کل بروز قیامت او تھوک او دے دو اکھاں دے درمیان ہوئے گی نشان بن جائے گا دنیا دے سامنے قیامت دے دن شرمندہ ہوئے گا ارے لوگو کعبے وال نہ تھکنا نہ تھکنا میں پوچھنا چاہنا وا لوگو جڑا کعبے وال منہ کر کے تھک سٹ دے وے قیامت دے دن رب العالمین ان لوگاں دے سامنے بے عزت کر دے وے کہ انہیں میرے گھر والے منہ کر کے تھکیا سی امام الانبیاء نے فرمایا او کعبہ ایک بندہ خدا دا درجہ تیرے نالوں ودھ کے وے ایک مومن بندہ عمل صالح کرن والا بندہ او دا عزت او دا درجہ کعبے تو زیادہ وے پر جڑے ولیاں دے سردار نے جنہیں بارے امام الانبیاء نے فرمایا اگر تسی احد پہاڑ برابر صدقہ کرو اور میرے صحابہ مٹھی بھر جاؤ صدقہ کر دین تے اللہ دی بارگاہ وچ تواڈے صدقے نالوں میرے صحابی دا مٹھی بھر جاؤ صدقہ کرنا افضل وے جنہاں دا صدقہ انہا افضل ہوئے جنہاں دیا زیارتاں انہا افضل ہون جنہاں دیا محبتاں تے قدراں تے عزتاں تے عظمتاں اتنا عالی شان ہون اور جتے صحابی جس گھوڑے دے اتے بیٹھ کے سواری کرے رب العالمین نے ارشاد فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا او صحابہ جنہ میرے رسول مقبول نو ویکھیا تے کلمہ پڑھ کے جنتی ہو گئے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی او اللہ تے راضی فرمایا او بندیو گناہ بظاہر چھوٹا وے پر رب ناراض ہو جاندے لوگو کدی کعبے وال منہ کر کے نہ تھکنا جے اللہ ناراض ہوندے نالے اللہ دا رسول بھی ناراض ہو